جڑے مصطفیٰ دا ذکر کر دیا انہاں دے رتبے بلند ہو دیا جنہاں دنیا دے اندر ذکر کیتا ہے وہ بھی بلند ہو گئے نے جنہاں جنت وچ کیتا ہے وہ بھی بلند ہو گیا آسمان والیاں ذکر کیتا رب کریم نے بلند فرمایا ہے زمین والیاں نے ذکر مصطفیٰ کیتا وہ جن دل دے اندر میرے آقا دا ذکر کیتا رب کریم نے بلند کیتا ہے میں عرض کراں رب کریم نے انہاں دے سراں دے اوپر تاج رکھیا جنہاں نے اپنی زندگی مصطفیٰ دے نام تو قربان کیتی ہے کہ جڑے جڑے سرکار دے ہو جاندے آ سرکار دا ذکر کرن والے آ سرکار دے نام تو اپنی جان قربان کرن والے آ تو پھر میں کیوں نہ کہاں کر ذکر مدینے اے والے دا کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی تیری ایک واری تو ہو جا سونے دا ایک واری تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ایک واری تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری اے بابا جی خادم حسین رحمت اللہ علیہ آپ دے کول جا کے پوچھ او کروڑ دے نالوں بھی زیادہ جنازہ پڑھن والے آئے نے زیارتہ کرن والے آج بھی قدم چم رہے آ عزیزان محترم 978 سال ہو گئے داتا حضور دی مزار بنی لاہور دے اندر آج بھی لوگ قدم چم رہے آ پھر کہنا ایک باری تو ہو جا کوئی نہیں بیٹھے کوئی نہیں مرضی ہے توڑی 978 سال تے آج بھی قدم چمے جا رہے آ اس واسطے کہ داتا حضور نے زندگی مصطفیٰ دی محبت گزاری آ خواجہ قبلہ عالم غریب نواز نور محمد مہاروی رحمت اللہ علیہ آج قریب شہر دے اندر جا زیارت کر ہر وقت رونکا لگیا نے کیونکہ انہا زندگی نام لائیا مصطفیٰ دے ذکر کیتا مصطفیٰ دا کیا کہ بیک بابا محمد شاہ رنگیلہ سید بابا تاج الدین وہ خواجہ قبلہ عالم چلے جا بابا فرید الدین گنج شکر چلا جا حضرت سلطان باہو چلا جا بابا بلے شاہ قصوری چلا جا حضرت سلطان الہند حضرت معین الدین چشتی اجمیری دے مزار تے چلا جا حضرت مجدد الف ثانی دے چلا جا حضرت شیر ربانی دے چلا جا جدو ہی جائے گا تیرے رونق نظر آئے گی اس واسطے تے ایک واری تو ہو جا او سونے دا پھر ساری خدائی تیری ایک باری تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری عزیزان محترم غور کرنی ہے توجہ کرنی ہے میرے آقا دی محفل دے اندر آن والے ہو ذکر مصطفیٰ کرن والے ہو ذکر مصطفیٰ سنن والے ہو مبارکہ ہونا جی محفل میلاد منا کے بیٹھے ہو ای محفل میلاد میرے آقا امام الانبیاء مسجد نبویہ میرے سرکار مسجد وچوں نکلیا مسجد دی مسجد نبوی پاک دا اپنے جنہ مقام جتھے ایک نماز پڑھیے اللہ 50,000 نمازوں دا ثواب عطا کردا ہے وہ کعبۃ اللہ دے اندر ایک نماز پڑھیے رب کریم 1,00,000 نماز دا ثواب عطا فرماندا ہے حضرت جناب رسول عربی چلے آ سرکار جا رہے آ ایک دروازے دے اوپر رک گیا اس دروازے وچ میرے آقا دے ذکر دی آواز آ رہی ہے میرے آقا نے دستک دتی او غلام سیابی رسول بار ہوندا ہے لجپالا اندر تشریف لے کے آؤ میرے آقا نے فرمایا عامر انصاری حدیث پاکا میرے آقا نے فرمایا عامر انصاری کی کر رہے ہیں عرض کیتی لجپالا تیرا ذکر کر رہے ہیں اساں تے آج کر رہے ہیں نا آج میلاد منا رہے ہیں وہ جنہ صحابہ نے حضور دا دیدار بھی کیتا ہے تے حضور دا میلاد کا بھی جدو حضور دی مکے دے اندر ولادت ہوئی آ وہ تو مکے دے اندر مسلمان کنے ہیں سبحان اللہ دیکھے دے مکے دے اندر مسلمان کوئی بھی نہیں ہے
پکے ایسن ملت ابراہیمی دے اوپر حضور دے آباؤ انہاں تو علاوہ کوئی بھی نہیں حضور دے خاندان تو مکے دے اندر اس واسطے نہ ذکر ہویا حضور دی ولادت سے کہ مکے دے اندر کوئی مسلمان نہیں ایسی کہ حضور جدو آیا مدینے دے اندر محبت اللہ سبحان اللہ حضور جدو آئے نا مدینے دے اندر تے مدینے والے لوگ ہی نہیں مدینے دے اندر بچیاں مدینے دے اندر عورتاں صرف گلیاں دے اندر نہیں اپنے مکانہ دیاں چھتاں دے اوپر چڑھ کے انہوں نے کیا طلع البدر علینا طلع البدر علینا انہوں نے کیا پہلی تاریخ دے چند کی بول دیا پہلی تاریخ کے بعد 14ویں رات تک جڑا چند ہوندا اونوں بولے جاندا ہے اعلان کرے گی کہ چند چڑھیا ہلال نظر آیا دوسرے دن کو رہ کے 14 قمر تے پھر جڑا 14ویں رات والا چند ہوندا اونوں کہندے آ بدر مدینے دیاں بچیاں تے عورتاں نے نہ ہلال کیا ہے نہ قمر کیا ہے تیرے تے میرے مصطفیٰ دے چہرے نو ویکھ کے انہوں نے کہا طلع البدر علینا او 14ویں رات تے چند سونیا سلام ہو طلع البدر علینا عورتاں نے مسلماناں نے نعرے لا کے دسیا کہ مکے وچ جدو آئے سن کافر ذکر مصطفیٰ نہیں کر دے تے جدو نبی پاک دی ولادت مسلمانہ دے اندر ہوئے یا آقا دی ولادت با سعادت مہینہ آجا ربیع الاول دا تے مسلمان ملاد کر کے دستیا اسی سنی بیاں تے مسلمان بیاں جو مدینے دے لوگاں نے ملاد کیتا جس ہے سرکار دا ملاد تو میں کر رہا مدینے دی گلیاں میرے آقا نے دروازے تے دستک دیتی یا جدو دستک دیتی یا حضرت عامر انصاری صحابی رسول دا نام اس صحابی رسول دروازے تے آیا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حدیث پاک ہے انہوں اپنے دل دے اوپر لکھ لینا کوئی بھی گل کرے حضرت عامر انصاری دا ذکر دے دینا حوالہ دے دینا نبی پاک دے صحابی نے ذکر کیتا ہے حضرت حسان بن ثابت نے میرے آقا دے سامنے بیٹھ کے منبر تے کھڑے ہو کے میرے آقا دی نعت پڑھ کے میرے آقا دا میلاد منایا ہے حضرت عامر انصاری رضی اللہ تعالیٰ نو حضرت عامر نے عرض کر دینے سونے اندر آ جاؤ انہیں ذرا دل تے لکھ لینا خرچ کرن والے ہو علماء دی خدمت کرن والے ہو کھانا پکان والے ہو لنگر پکان والے ہو دریاں بھی چھا کے لیٹنگ کران والے ہو اپنے گھر دے اندر محفل کران والے ہو انہوں ذرا دل تے لکھ لینا کیونکہ ذکر مصطفیٰ کران والے انہوں اللہ کمی نہ اتھے دندہ ہے نہ قبر وچ دندہ ہے نہ حشر وچ کمی دندہ ہے بھی فضل تیرا رحمتیں مل دیا نے میرے آقا نے فرمایا عامر کی کر رہے سے عرض کی تیلہ جپالا تیرا ذکر پیا کردہ سا تیرا میلاد پیا منوندہ سا میرے آقا امام الانبیاء نے فرمایا پھر دس اتنے مرتبہ میرے نبی نے پوچھیا عرض کی تی سونیا توڑا ذکر کر رہے سا میرے نبی نے فرمایا یا میرے علماء میرے ایارہ میرا ذکر کیتا ہی اللہ نے تیرے واسطے رحمت دروازے کھول نبی پاک دا ذکر کرن دے نال کی ملدا ہے رحمت دروازے رب دی رحمت دروازے کھل جاندے فرمایا تیرے واسطے رحمت دروازے کھل گیا حضرت عامر انصاری ہاتھ بن کے التجا کر دیا سنیا میں تے صحابیاں میں تو تنل پیار کرن والا ماں لج پالا صرف میرے واسطے ہے یا کوئی بھی توڑا ذکر کرے میرے نبی نے فرمایا وَلِمَنْ فَعَلَ فِعْلَكَ نَجَا اے عامر انصاری اور جڑا عمل تو کیتا ہے میرا جڑا بھی امتی کرے گا او دے واسطے رحمت دے دروازے کھل جا بھی عمل کرے میلاد منائے اپنے گھر دے اندر ذکر کرے میرے آقا دا میلاد کرے اپنے گھر دے اندر میرے آقا دا او دے واسطے کی ہوندا ہے رحمت دے دروازے کھل جاندے یا رب کریم دا فضل ہوندا ہے تو پھر کیا کرو اج پاک محمد آئے نے ہویا خوشیاں عرشاں فرشاں دے لج پال محمد آئے نے ہویا خوشیاں عرشاں فرشاں تے
غم خار محمد آئے نے عزیزان محترم ایک باری سرکار دا ہونا پوے گا سرکار دی غلامی دے اندر آیا نہ پوے گا اور سرکار دے ذکر دے اندر آنا پوے گا جڑا بندہ سرکار دا ذکر کردا ہے اور جڑا بندہ غلامی کردا ہے اج میں تانوں مبارک دینا وا بھائی جوید نے باقی دیگر جتنے احباب نے اے ساجد بھائی نے اے مجید نے جتنے بھی احباب آئے ہو بزرگ آئے ہو جنہاں دے نام تمہیں واقف نہیں آ اے تانوں سارے نو مبارک اج نبی پاک دی محفل دے اندر آئے ہو اوے خالی آئے ہاں جدوں اٹھ کے جاواں گے رحمت نال جھولیاں بھر کے خالی آیا رحمت نال جھولیاں بھر کے جاواں گے اساں بھی کھاون واسطے نہیں کردے ریا واسطے نہیں کردے اے فقط اللہ دی رضا واسطے آؤ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی جڑا ہے محبت واسطے آ تے جڑا سرکار دا ہو جائے سرکار دے قدماں دے اندر آ جائے او سرکار دی غلامی اختیار کر لے او دنیا دی ہر چیز دی ہو جاندی آ ایک باری آنا پوے گا ایک باری محبت رسول رکھنی پوے گی پھر ہر چیز تیری ہو جائے گی محمد علی ظہوری قصوری رحمت اللہ علیہ بڑے عاشق رسول و گزرے نے انہوں نے بڑی سونی گل کی تھی آپ نے فرمایا وابستہ جو ہو جائے سرکار کے قدموں وابستہ جو ہو جائے سرکار کے قدموں سے دنیا کی ہر چیز ظہوری قدموں میں پڑی ہوگی ہر چیز زمانے کی ظہوری قدموں میں پڑی ہوگی وہ جڑا سرکار دا ہو جائے پھر ہر چیز ہو جاندی آ او کیونکہ رب کریم بھی سرکار دا ہے او مالک لم یزل بھی سرکار دا فرمایا میرے محبوبا اے عظمت تینوں دتیاں نے کتے فرمایا والضحا واللیل اذا سجا ایک عاشق رسول بولیا انہیں بڑی سونی گل کیتی آ انہیں کیا ملاقات حبیب ساڑی ملاقات حبیب ساڑی عید ہو گئی اوہ ساڑا حج اکبر تیری دی ساڑا حج اکبر تیری دید ہو گئی ساڑا حج اکبر تیری دید ہو گئی اچھائے نامہ تیرا نال نہیں ہے پرچھاواں تیرا غور کرنی ہے میرے لفظوں تے غور کرو ایک ایک لفظ بڑا وزنی تے قیمتی ہے اچھائے نامہ تیرا نال نہیں ہے پرچھاواں تیرا تیریاں میں تک کے اداواں وے مرید ہو گئی تیریاں میں تک ای گل گڑے دے تاجدار نے کی تیا جدو میرے آقا امام الانبیاء سنتا رہ گئیاں سرکار آئے جدو سرکار آئے سرکار دا دیدار کیتا ہے کیونکہ جس پیر دا میں مرید ہاں او پیر میرا پیر مرید ہے سید نصیر الدین نصیر دا اور سید نصیر الدین نصیر پوتے نے پیر میرے علی گڑ دے تاجدار نے عزیزان محترم جدیاں سنتا رہ جان پیر میرے علی دیاں سنتا رہیاں نے جدو آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے پیر میرے علی نے اپنے نانے دا دیدار کیتا ہے زیارت کیتی ہے تے بس بلا ساختہ ہو کے آپ دی زبان دی بھی تو نکلیا کیا سبحان اللہ